کہ رب نے مینوں انسان بنایا، اے تے رب دا فضل ہے، اے تے رب دا کرم ہے، اے تے رب دی مہربانی ہے، تینوں کتا بنایا مینوں انسان بنا دیتا۔ بوحدة موحدة وحيدا وأحدا بلا مدد وجدد ونصب ووصف في الكمال لا شريك له ولا نظير له ولا مثل له ولا مثال له ولا جلد بلد بلد جسد رسم جزم نزم عزم له ولا جذب أصبعي بكى وبيت خصم له ثم نشهد أن سيدنا حبيبنا وطبيبنا مؤيدنا مخدومنا منظومنا معصومنا أجدر الخلق جديرنا من الحسن والسدارة والولاية والحكاية والأمانة والإمامة وبدلائله القائلة القاهرة الباحرة صعد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا
تسلیما پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک وصحابک یا سیدی یا خاتم النبیین۔ اللہ جل شانہ کی حمد و ثنا جو ساری کائنات کا مالک بھی ہے اور خالق بھی ہے، حمد اس خدا دی جس نے جہنم منکراں واسطے بنائی تے جنت مومناں واسطے بنائی۔ حمد اس خدا دی جنے جنت نو ایسا خوبصورت بنایا تے جنت دی روشنی تے چراغ رب نے سیدنا فاروق اعظم نو بنایا۔ حمد اس خدا دی جن نے جنت نو ایسا خوبصورت بنایا کہ خود ہی فرمایا کہ میں مومنو تواڈے واسطے جنت انج دی بنائیے کہ نہ ان دی خوبصورتی کدی کسی کان نے سنی ہے نہ کدی کسی آنکھ نے دیکھی ہے۔ حمد اس خدا دی جن نے اس کائنات دی رشد و ہدایت واسطے 1,24,000 انبیاء کرام علیہ السلام نو مبعوث فرمایا۔ درود و سلام ہوے اس محبوب تے جس نو رب نے 4 یار عطا فرمائے۔ محبت نہ دون اسمان اعظم چشتی بھی لکھدا نا تے 4 یار نبی دے سونے نہیں کوئی نہ چارا ورگا نہ کوئی ہویا تے نہ کوئی ہوسی ان دلدارا ورگا نہ اس دھرتی پیدا کیتا ان جان سارا ورگا اعظم شان صدیق کی پوچھنا ہے ایک یار ہزارہ ورگا۔ ہم درود و سلام اس محبوب تے جس نو رب نے 4 یار عطا فرمائے تے چاروں ہی شان والے۔ اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ یا احباب زبکار درود و سلام اس محبوب تے جنہاں نے فرمایا میں اپنے امتیاں دیاں شفاعتاں کراں گا، اور حدیث پاک ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ آئے میرے صحابہ ہر نبی نو رب نے 3 دعاواں عطا کیتیاں نے۔ کتنیاں؟ 3 دعاواں عطا کیتیاں نے تے ہر نبی نے دعا مانگ لئی ہے۔ ہر نبی نے دعا اور رب کولوں مانگ لی تے رب نے انہوں عطا کر دیتا ہے۔ صحابہ نے عرض کیتی سونیا وہ تانوں بھی عطا کیتیاں گئیاں نے۔ آقا علیہ السلام نے فرمایا رب نے وہ 3 دعاواں مینوں بھی عطا فرمائیاں نے۔ آقا تسی مانگ لئیاں نے؟ جی مانگ لئیاں، ایک منگیے 2 رکھ دتیاں نے۔ آقا کیڑی منگی نے؟ اپنی امت کی بخشش رب کولوں منگی۔ یا رسول اللہ جڑیاں 2 رکھ چھوڑیاں جے بروز حشر منگو گے اون دے وچ کیے؟
فرمایا ادھر بھی اپنی امتی بخشش ہی منگنی۔ درود و سلام اس محبوب تے جڑے سب نالوں بہتا پیار رب نال کرتے نے تے رب اپنے محبوب نال کرتا ہے۔ حمد و صلاۃ تو بعد انتہائی عزت و تکریم دے لائق سامن ذی وقار و ذی احتشام تعلیمات اولیاء کرام علیہم الرحمہ دی موضوع سخن تے گفتگو کرنی، اللہ تعالی حق سچ کہن دی توفیق نصیب فرمائے۔ سامن ذی وقار، اللہ رب العالمین نے فرمایا اہدنا الصراط المستقیم، کہ دعا منگیا کرو کہ اے اللہ سانو ہدایت دا راستہ عطا فرما۔ اہدنا الصراط المستقیم، صراط مستقیم دی طرف سانو ہدایت عطا فرما۔ اگے نال ہی رب نے ارشاد فرما دیتا، ہن پتہ کوئی نہیں سی صراط مستقیم ہے کی، صراط مستقیم ہے کی، اے پتہ کوئی نہیں سی۔ رب نے خود ہی ارشاد فرمایا میں رب دسنا جس راستے دی ہدایت واسطے تانوں کیا کہ میرے کو منگیا کرو، اور میں دسنا وہ کیڑا راستہ۔ یا اللہ کیڑا ہے؟ اللہ رب العالمین نے فرمایا صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا میں دسنا صراط مستقیم ہووے اچھا راستہ ستھرا راستہ جیڑا راستہ تانوں سیدھا جنت میں لے کے جائے گا، اور راستہ اے میں کہ جیڑے لوگاں تے میں انعام کیتا ہے او سچے لوگاں دا راستہ ہے۔ صراط الذین انعمت علیہم، جنہاں لوگاں تے میں انعام کیتا ہے او راستہ سیدھا راستہ ہے تے جنت وال جان والا ہے۔ یا اللہ وہ کیڑے بندے نے جنہاں تے تو انعام فرمایا؟ سانو تے نہیں پتا، اسی تے بے علم بندے ہاں۔ رب نے فرمایا میرا قرآن پڑھی جا، جواب سارے ہی لبدے جان گے۔ رب نے فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ فرمایا جنہ لوگاں تے میں انعام کیتا ہے نا، جنہ تے میں انعام کیتا ہے، وہ پہلا درجہ ہے پہلی صف انبیاء کرام علیہ السلام دی۔ اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین، اور دوسرا درجہ ہے صدیقین دا، اور تیسرا درجہ ہے شہداء دا، اور چوتھا درجہ ہے صالحین دا، نیک بندیاں دا۔ اینجی کہہ لو جیڑا چوتھی صف ہے نا، چوتھا درجہ اور رب فرما رہا ہے داتا علی حجویری دا ہے۔ اور چوتھا درجہ جیڑا ہے نا جنہاں تے میں انعام کیتا ہے، وہ فرید الدین گنجے شکر دا ہے، وہ خواجہ غریب نواز دا ہے، وہ شیخ حضرت عبد القادر جیلانی دا۔ اے لوگ نے جنہاں تے میں انعام کیتا ہے۔ اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین، اے لوگ نے جنہاں تے انعام کیتا ہے۔ رب فرما رہا ہے انہاں دا راستہ جو ہے وہ راستہ بالکل سیدھا ہے، جیڑا ان راستے تے چل پوے گا رب فرماتا ہے میں اندے واسطے جنت تیار کر رکھی۔ ہن پتہ لگ گیا راستہ جیڑا ہے، رب فرمایا جنہاں تے میں انعام کیتا ہے اس راستے تے چلو، غیر المغضوب علیہم ولا الضالین،
جنہاں تے میں غضب کیتا ہے انہاں دے راستے تے نہ جانا۔ او کون ہے؟ او جڑے رب دی نافرمانیاں وچ وقت گزارتے نے انہاں دی راہ تے نہ چلنا، جنہاں تے میں انعام کیتا ہے انہاں دے راستے تے چلنا۔ تے رب نے یہ بھی دس دیتا کہ او انعام یافتہ لوگ کون نے، تے انہاں وچوں انعام یافتہ جو رب دے بندے نے، صالحین نے، داتا علی حجویری نے، حضور غوث پاک نے، حضرت سدری سختی نے، حضرت ابو سعید مخزومی نے، جڑے حضور غوث پاک دے پیر نے۔ اب آپ زوکار انہاں نیک لوگاں دے راستے تے رب نے سانو چلن دا حکم ارشاد فرمایا۔ کنہ لوگاں دے راستے تے؟ نیک صالحین لوگاں دے نقش قدم تے انہاں دی راہ تے سانو چلن دی رب نے تاکید فرمائی ہے۔ اللہ رب العالمین کو دعا منگیا کرو اللہ نیک صالحین تے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ اور انہاں نیک بندے جڑے نے، بزرگ بندے نے، صالحین نے، انہاں نے اپنی زندگی وچ اے عمل کر کے دکھائے نے کہ او بندے صرف رب دی راہ تی رہندے سن، رب دی راہ تو واپس نہیں ہٹتے سن۔ حضرت حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اور آپ تو قبل حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ، آپ دا مقام ویکھو، آپ دی سیرت تے نظر پائی جائے تے آپ عشاء دی نماز پڑھ کے مسجد وچ بہ جانا، مسجد وچ ہی ٹھہر جانا تے ساری رات رب دی عبادت وچ گزار دینی۔ ساری رات آپ دا شیڈول ویکھو، اسی بھی کہنے ہیں کاروبار کریے تے دن رات اسی کاروبار تے لایا تے پھر بھی پوری نہیں پیندی۔ تے حضور امام ابو حنیفہ رحمت اللہ علیہ بھی کاروبار کرتے سن تے اینا کاروبار سی کہ پوری دنیا میں آپ کا کاروبار مشہور سی۔ تے ٹائم پتہ کی نہ دیندے سن، ٹائم کاروبار نو عصر دی نماز پڑھ کے کاروبار تے جاندے سن تے مغرب ویلے واپس آ جاندے سن۔ ایک گھنٹہ کاروبار واسطے، باقی 23 گھنٹے آپ رحمت اللہ علیہ دین واسطے وقف کیتے سن۔ 23 گھنٹے صرف زوال دے وقت جو ہے نا، زوال دے وقت 1 گھنٹہ بنتا ہے، تقریباً 1 گھنٹہ سونا، 1 گھنٹہ کاروبار نو دینا، باقی 22 گھنٹے یا رب دی عبادت کردیا رہنا تے یا قرآن و حدیث دا دین پڑھاندا رہنا تے لوگاں دا چولہا بھی چلانا۔ کاروبار بے تحاشا کاروبار۔ اور آپ نے ملازم جو رکھے سن، ایک ملازم نے کپڑا ویچیا تے تھان جو ایسی نا کپڑے دا وہ خراب سی تے انہیں مہنگے دامن وہ بیچ دیتا تے بندہ مدینے وچوں آیا سی، عرب وچوں آیا سی۔ آپ نے ان دی تلاش وچ وقت گزاریا تے مدینے جدو گئے تے وہ سوٹ جو آپ دی فیکٹری دا، آپ دے کارخانے دا بنیا سی تے آپ نے پہچان لیا ہے تے میرے کارخانے دا بنیا ہے۔ آپ نے وہ قیمت انہوں واپس کی تھی کہ اے زیادہ لئی گئی۔ اے تقوی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا۔ اسی ساڑھے معاشرے وچ کی ہو رہا ہے، جتھے دا لگدا ہے تے جیندہ لگدا ہے لائی جاؤ، باویں ممبر تے بہن والا ہے تے باویں آفس وچ بہن والا ہے تے باویں ریڑھی لا کے بیٹھا ہے، جو بھی ہے جتھے دا لگے لا دیو۔ نہ بزرگاں نے دین نے جنہ تے رب نے انعام کیتا ہے انہاں دا فرمان ہے دا نہیں لانا ورنہ قیامت والے دن گرفت بڑی سخت ہونی ہے۔ تے رب نے فرمایا ان بطش ربک لشدید، بے شک تیرے رب دی پکڑ بڑی سخت ہے۔ امام صاحب
500 نفل پڑھنے پوری رات پوری رات میں 500 نفل پڑھنے. اور نبی پاک علیہ السلام دا فرمانے علی شان ہے جس بندے نے عشاء دی نماز تو بعد 2 نفل پڑھے رب تعالیٰ انہوں ادھی رات جاگن دا ثواب عطا فرما دیتا. ایک روایت. دوسری روایت ہے کہ جس بندے نے عشاء دی نماز تے فجر دی دوویں نمازاں کنیاں جڑے پڑھتے نے وہ بولو 2 نمازاں فجر تے عشاء دی جیڑا بندہ جماعت نال پڑھے آقا علیہ السلام نے فرمایا اس بندے نے پوری رات رب دی عبادت وچ گزار دیتی گزار دینی. اور پھر روایت ہے کہ آپ نے اپنی داڑھی نو پھڑ لینا. ایک رات نو انج ہویا کہ آپ مسیتے بہ گئے تے اپنی داڑھی شریف داڑھی مبارک نو پکڑ لیا تے روندے رہے عرض کرتے رہے مولا اے سفید داڑھی ہو گئی ہے میں بوڑھا ہو گیا تے جی میں تیری عبادت کا حق سی میں ادا نہ کر سکیا. معمول ویکھو آپ دا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا معمول ویکھو کہ 500 نفل پڑھنے رات ساری رات رب دی عبادت وچ گزار دینی تے پھر ایک رات نو اپنی داڑھی نو پکڑ کے تے رب دی بات کر کہنے لگے ربا بوڑھا ہو گیا جی میں تیری عبادت کرنی سی میں انج نہیں کر سکیا. ایک کنڈیشن ہے آپ دی. رب نے فرمایا صراط الذین انعمت علیہم انہاں نیک لوگوں دے راستے تے چلنا. حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نو آپ نے عشاء دی نماز جدو پڑھی تے وضو کیتا تے اسے وضو نال آپ نے فجر دی نماز 40 سال انج گزار دی. یعنی پوری رات رب دی عبادت میں مصروف رہے. اور آپ رحمت اللہ علیہ نے 15 سال آپ رحمت اللہ علیہ نے ہر رات نو نفلہ اندر قرآن پاک مکمل فرمایا. 15 سال تے ایک سال وچ کتنے دن ہوندے نے 365 یعنی ایک سال میں 365 قرآن پاک آپ نے مکمل فرمائے تے آپ نے 15 سال یہی وظیفہ رکھیا یہی آپ نے اپنا مشغلہ رکھیا. تے رب نے فرمایا صراط الذین انعمت علیہم انہاں نیک لوگوں دے راستے تے چلو جنہاں تے میں انعام فرما دیتا ہے. اب آپ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نو آپ دی تعلیمات وچ ہے کہ آپ فرماندے نے کہ میں ایک دن جنگل وچ آپ جنگل وچ وقت گزاریا عبادت کرتے رہے. اپنے نفس نو آپ نے ماریا کیونکہ نفس دی 3 قسماں نے نفس امارہ نفس لوامہ اور نفس مطمئنہ. جڑا نفس امارہ ہے وہ گناہاں وال مائل کردا رہندا ہے. جڑا نفس لوامہ ہے کدے گناہ کرا لیا کدی نیکی کروا لی کدی گناہ تو بعد بندے نو جھنجوڑیا توبہ کر لے بندیا اور بندیا توبہ کر لے. اور تیسرا قسم ہے کہ نفس مطمئنہ اے نفس جو ہے اے گناہ نہیں کراندا جدو ہی کراندا ہے نیکی کراندا ہے. ایتھے سبحان اللہ پڑھدے سی گج کے کہو سبحان اللہ. نفس مطمئنہ اے گناہاں وال بندے نو مائل نہیں کردا اے نیکیاں والی راستہ دکھاندا ہے. تے جدو بندہ نیکیاں تے نیکیاں کردا رہے نا ادو دوویں نفس مر جاندے نے نفس امارہ بھی نفس لوامہ بھی پھر غلبہ آ جاندہ ہے نفس مطمئنہ دا اے جدو بھی کراندا ہے تے نیکی نے کام بھی کراندا رہے. اس واسطے نفس مطمئنہ نو پروموٹ کرنا چاہیے سانو اون دی گل مننی چاہیے. تے بزرگاں نے دین نے اپنا تکبر اپنی میں ختم کرن واسطے جنگلہ دا راستہ اختیار کیتا.
جس طرح حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ آپ نے کئی سال جنگلہ وچ گزارے، حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ نے کئی سال جنگلہ وچ گزارے، تے جدوں واپس شہر وال آئے تے ویکھیا استقبال ہو رہا ہے، لوگ کھڑے نے تے جناب پھلاں دے ہار جناب لے کے کھلوتے نے، پتیاں سٹاں دے نے، تے آپ دے دل وچ خیال پیدا ہویا، ویکھو بایزید تیری تے بلے بلے ہو گئی، اے کیا آپ نے، اے خیال پیدا ہویا کہ بایزید ویکھ ہوئے لوگ کیویں کھلوتے نے تیرے ہاتھ چومن واسطے، ویکھ کیویں لوگ تیرا استقبال کر رہے ہیں، خیال پیدا ہویا تے اپنے آپ کو کہنے لگے اگر اتنے سال بعد بھی تیری میں نہیں مکی تیرا علاج میں ہن کرانا، تے آپ روزہ سی، رمضان المبارک دا مہینہ سی، روٹی دا ٹکڑا کڈیا جیب وچوں اپنے منہ وچ پا لیا، لوگاں نے ویکھیا کہ اے جناب اے کیڑا ولی ہے جڑا رمضان دا روزہ ہی نہیں رکھدا، رمضان المبارک دا روزہ بھی نہیں رکھن دیا، سارے دے سامنے نے روٹی منہ پا لئیے تے سارے نے پھول لے کے واپس گئے تے گالی گلوچ تے برے الفاظ منسوب کرنے لگ پے۔ آپ نے فرمایا وہ جڑا خیال اندر پیدا ہویا سی اون دے اتے غلبہ دے کے فرمایا اگے بڑا خوش ہویا کہ ویکھ بایزید تیرا کیویں استقبال ہویا ہے، ہن بھی چس لے کیویں لوگوں نے تیری توہین کی۔ تکبر غرور صالحین نے، نیک بدیاں نے انج ختم کیتا۔ حضرت غوث پاک جنگل وچ گئے نا، نماز پڑھ رہے سن، شیطان سب دی صورت دار کے آپ دے اوتے چڑھ گیا، آپ دے اوپر چڑھ گیا تے آپ لگے رہے نماز وچ، اور ویکھو سپ ہوئے تے بڑا وڈا ہوئے ایڈا، ایتھے تے کرلی آ جاوے تے بندیاں نو نسو نسی پی جاندی، سب چڑھ گیا آپ دے وجود ہوتے تے آپ نماز پڑھتے رہے، سپ نے چڑھ کے اپنے آپ دے گرے بان میں گلے وچ لپٹیا گیا، گلے وچ لپٹ کے پھر آئیں سامنے آ کے نا سامنے آ کے تے آپ نو انج کرتا ہے، ڈسن دی کوشش کرتا ہے لیکن ڈسدا نہیں، صرف ڈران دی کوشش کرتا ہے۔ آپ سمجھ گئے میں جاننا ہاں تو میرا کچھ بھی نہیں بگاڑ سکتا، کیونکہ میرے رب دی رحمت دا سایہ ہے، مینوں کوئی بھی نہیں چھیڑ سکتا۔ شیطان اتریا تے جا رہا سی تے مڑ کے کہتا ہے عبد القادر تینوں تیرے علم نے بچا لیا ہے۔ آپ نے فرمایا خناسا دفع ہو جا، مینوں میرے علم نے نہیں میرے رب دی رحمت نے سہارا دیتا ہے، میرے رب دی رحمت نے مینوں بچایا ہے۔ حضور غوث پاک فرماندے نے کہ میں جنگل وچ رب دی عبادت کر رہا سا، تعلیمات غوث پاک میں رب دی عبادت کردا سا تے میں ویکھیا کہ بلی نو او سجدہ کیتی پئی، بلی اپنی جبین نو سجدے وچ رکھی ہے، جھکا کے جبین نو تے کہہ رہی ہے مولا تیرا کروڑا شکر ہے تو مینوں بلی بنایا، مینوں کتا نہیں بنایا۔ انسان نو بھی شکر کرنا چاہیے، یا اللہ تیرا کروڑا شکر ہے تو میں نے انسان بنایا ہے۔ وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم، رب فرماتا ہے انسان میں تینوں انسان بنا کے تیرے سر تے عزت دا تاج رکھا ہے، تیرے سر تے عزت دا تاج رکھا ہے۔ ساری مخلوق جناب انسان تے پیچھے پیچھے، ہاتھی ہوئے تے او بھی انسان دا محتاج، جناب شیر ہوئے او بھی انسان کلو ڈر رہا ہے، کائنات دا ذرہ ذرہ انسان دی غلامی کر رہا ہے، انسان نو رب نے اشرف المخلوقات بنایا۔ بایزید بستامی فرماتے نے میں جا رہا گلی تنگ سی تے کتا آیا تے میں اپنے کپڑے سمیٹے تے کتا اوتھے رک گیا تے میں بھی کھلو گیا تے کتے نے میری اکھ وچ اکھ پائی تے کہنے لگیا اشارے اندر عالم تخیل حضرت بایزید بستامی فرماندے نے اللہ اپنے نیک بندیاں نو صلاحیت عطا فرما دیتا ہے، اور چہرہ ہی پڑھ کے پتہ لگ جاتا ہے انہوں کی مسئلہ ہے۔
جی میں حکیم ہوتا نا، حکیم ماہر، مریض اجے ہوندے مطلب تے انجے انٹر ہی ہوندا نو پتہ لگ جاندا ہے کیڑی بیماری وچ مبتلا ہے۔ جی میں تسی چپ دی بیماری وچ مبتلا بیٹھے ہو، کہو سبحان اللہ۔ آپ فرماتے نے میں کتے نے ویکھیا، کتے نے با یزید بستامی نو ویکھیا تے اکھ وچ اکھ پا کے کہن لگیا با یزید میں اتنا ہی پلید ہو گیا، بنیا تے میں تیرے وچوں ہی ہاں، انسان وچوں بنیا نا۔ جدوں آدم علیہ السلام دا ڈھانچہ بنایا گیا، اے ناف جڑی دنی ہے ایتھے ابلیس نے تھوک دیتا تے جبریل نے این چونڈی بھر کے چوک کے این سٹیا تے رب نے اتھوں کتا بنا دیتا، بنیا تے میں انسان وچوں ہی ہاں۔ لیکن آئے با یزید اے میں نو دس میرے تو انی نفرت، میں اتنا پلید ہو گیا کہ تو جناب میرے تو اپنے کپڑے ہی سمیٹ رہے ہیں تے میرے تو پرہیز کرنا ہے۔ با یزید بستامی جن دے اتے رب نے کرم کیتا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم أُولَٰئِكَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ، فرمایا جنت اسی انعام کیتا ہے۔ اے جناب صراط الذین انعمت علیہم دے مصداق اے با یزید بستامی فرمان لگے کتیا نہ تیرا کوئی کمال سی، تیری کوئی غلطی سی کہ تینوں رب نے کتا بنایا، نہ میرا کوئی کمال سی، نہ میری کوئی نیکی سی کہ رب نے مینوں انسان بنایا۔ اے تے رب دا فضل ہے، اے تے رب دا کرم ہے، اے تے رب دی مہربانی ہے، تینوں کتا بنایا مینوں انسان بنا دیتا۔ اے تے رب دا فضل ہے کہ رب نے تینوں کتا بنایا تے مینوں انسان بنایا۔ تے پھر انسان بنا کے رب نے کی فرمایا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ، اے انسان میں تینوں کیڑا سونا بنا چھڑے، کیڑا سونا بنایا انسان نو رب نے۔ رب خود قسمہ پہ یاد فرما رہے۔ حضرت غوث پاک فرماندے نے میں ویکھیا بلی نو، بلی کی کر رہی سی؟ بلی سجدہ کری، تو نہ کری سجدہ تو سارا دن ہی وقت کام تے لا دیں، سارا دن یہی سوچدا رمی کہ میرا فلانا رشتہ دار ہے انہیں اے گل کیتی تے میں دو سنانیاں نے، تو سارا دن اے سوچدا رمی کہ جناب ہمسائے نو تنگ کیویں کرنا ہے۔ تو تے اے سوچدا پیا نا فجر ویلے مسجد تے آواں گا تے بوا کھلا رہ جانا تے کوئی چور نہ آ جائے ہیں۔ تو تے اے سوچدا رہے نا کہ 2-4 لاکھ روپیہ رب نے دے دیتا ہے تے گھر پہ نماز پڑھن جاواں گا کہ تم تالا توڑ کے کوئی اندر نہ وڑ جائے۔ تو تے ایسے سوچے جی گم پہ ہیں۔ اے بات حقیقت ہے کہ نہیں؟ جی رب نے نعمت دے بھی دیتی ہے، 2-4 لاکھ روپیہ دے بھی دیتا ہے، کوئی مکان دے دیتا ہے، کوئی گڈی دے دیتی ہے تے جبین نو جھکانا ہوندی بارگاہ وچ۔ کوئی تینوں رب نے ہنر دے دیتا ہے نا پیسہ کمان والا تے ہن تو انج دا نہ کر، اوندے نال بے وفائیاں تے نہ کرنا، انہیں تینوں نعمت دیتی ہے، نعمتاں بھی کھائی جاتی، اوندے شکر گزاری بھی کرتا جا۔ آپ فرماندے نے بلی ویکھی سجدے وچ سر رکھ کے کہندی یا اللہ تیرا کروڑا شکر ہے تم بلی بنایا کتا نہیں بنایا۔ فرماندے نے میں اگے گیا ویکھا کتا بھی سجدے وچ سر رکھ پیا ہے، کتا کہہ رہا یا اللہ تیرا شکر ہے تو مینوں کتا بنایا، مینوں بیڑیا نہیں بنایا۔ تے ویکھیا بیڑیا بھی سجدے وچ سر رکھ کے پیا، کہنے لگا یا اللہ تیرا شکر ہے کہ تو مینوں بیڑیا بنایا تے مینوں تو جناب خنزیر نہیں بنایا، مینوں خنزیر نہیں بنایا۔ خنزیر دے بارے اے ہے وے کہ خنزیر سارے جانوراں نال بے غیرت جانور، جڑا بے غیرت جانور کھاوے تے پھر انہیں سانو سود ہی کھلانا ہے اور کی کرنا ہے؟ ہاں جی سانو رب دے نبی نے فرمایا تسی کافراں نال جنگ کرو، کافراں نال جہاد کرو۔ اینا سانو او یزید اور جناب مردار کھان والے تے خنزیر کھان والے اکل جدو پڑھ کے آئے تے اسی جنگ کرنی سی انہاں نال، اسی کرنی سی کافراں نال،
اسی کرنی سی یہودیاں نال، انہاں والوں ہٹا کے ساڈی جنگ رب نال لا چھڈی. ساڈی جنگ رب نال ہو رہی ہے. اللہ اکبر. رب نال جڑا جنگ کرے رب پھر جدوں اندے کولوں کھوندا ہے نا تے رب ایمان دی دولت کھو لیندا ہے. جدوں کسے نال جنگ ہوے نا تے او جناب سارے تو اعلیٰ جیڑی چیز ہے نا او اندے کول کھوندا ہے، اوندا مکان کھوندا ہے، اوندا جناب علاقہ قبضہ کردا ہے. لیکن ساری کائنات میں بندے کو اگر کوئی چیز قیمتی ہے تے او ایمان ہے. او کی ہے؟ ایمان ہے. تے ایمان دی جان کی ہے؟ او میرے آقا دی محبت تے پیار ہے. اب آپ ایمان فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا. اے لوگو اللہ کولوں ڈرو تے سود تو بچ جاؤ. سود کولوں بچ جاؤ. ہن اسی کیویں بچ سکیے؟ ساڈے کول وسائل کوئی نہیں، اسی اپنا ملک بنا لئیے چھوٹا جہا اے پاکستان دے وچ ہی. لیکن ساڈے اتے ایسی ملعون چیز سایہ کر گئی ہے کہ سود لئی جا رہی تے سانوں کھوائی جا رہی. فرمایا اگر تسی فَإِن لَمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ من اللہ و رسول. جس بندے نے سود تو پرہیز نہ کیتا رب فرما رہا ہے جیڑا بندہ سودی ہے سود کھان والا ہے رب فرماتا ہے رب تے اس دے رسول دا اون دے نال اعلان جنگ ہے. ہن پھر جڑا سود بندہ کھاوے تے پھر اوندا خاتمہ تے ایمان تے کوئی نہیں ہونا. رب نے ایمان کھو لینا اون دے کو. رب نے اندے کو ایمان کھو لینا. ایمان دا تحفظ سانوں کرنا، سود تو بچنا چاہیے. اسی آپ ہی بڑا سود جناب لین دین کر رہے ہیں سود وچ. ایک تے اتو ٹھوکی جا رہے نا ایویں سود، اس تو اسی بچ نہیں سکتے. لیکن جڑا اسی آپ وچ کرنے ہاں معاملات معاشرے وچ، کوئی بیمہ پالیسی کر کے بیٹھا ہے، کوئی جناب انشورنس کر کے بیٹھا ہے، اے جی بچیاں دے فائدہ ہے، اے بچیاں دا فائدہ ہے. تینوں بہتا پجا تیرے بچیاں دا، رب نو کوئی نہیں پتا مینوں کتوں کتوں روٹی عطا فرمائی. کہو سبحان اللہ. آپ فرماتے نے حضور غوث پاک میں ویکھیا بیڑی نو تے سجدے وچ رکھ کے کہندا یا اللہ اے جڑے باہر جاندے نا امریکہ تے دوسرے ملکاں وچ اے خنزیر کھاندے نے پھر آ کے ایتھے بکواس کردے نے. نہیں جی اینج ہونا چاہیے، اینج ہی ہونا، لے جائے جتھے اینج ہونا چاہیے تے اینج ہونا چاہیے. ایتھے صرف اونج ہونا جی میں قرآن کہہ رہا. کہو سبحان اللہ. ایتھے اینج ہونا جی میرے آقا دا فرمان ہے. بس بات دور نکل جائے گی. میں ویسے 35 منٹ تے مکانی سی، میں الارم بھی لایا سی اور پھر بھی 6 منٹ اتے ہو گئے. بات ختم کریے، کلوز کریے. آپ نے فرمایا غوث پاک فرماندے نے کون؟ اور کہتے صحیح سبحان اللہ تے کہہ دے ہو. ہر ہفتے ہر مہینے 11ویں شریف دی کھیر کھا لینا تے سبحان اللہ کیوں نہیں کہنا؟ محبت نہ کہو سبحان اللہ. کاروبار نکلے نے آن لائن، بس میں بیٹھا ہی رہا کام نہ کراں، بس بٹن دبو تے کم ہو جاوے، بٹن دبو تے کم ہو جاوے. کاروبار اکاؤنٹ جا پہ پیسے آ جاون. تیرے نبی نے یمن تے شام تے سفر کیتا ہے، تو گھر میں بیٹھ کے بیٹھا ہے کافراں نال سود کرنا ہے؟ میری اپنی رائے ہے. تیری کی رائے ہے؟ تو کتنا کلم پڑھ لیا جی؟ میرے ذہن کے مطابق یہ ٹھیک ہے. تو نے کیا پڑھا ہے؟ تو نے قرآن پڑھا ہے؟ اور تو تے ناظرہ قرآن ہی کوئی نہیں پڑھیا، تینوں ترجمہ تے آندا کوئی نہیں، اور تینوں تے صحیح سلیس اردو ہی نہیں آندی. میری اپنی رائے ہے جناب، اس کے ساتھ کام کرنا ایسے، اس کے ساتھ ایسے کرنا ہے. یہ نشانی ہے جس بندے کا گھر برباد ہو جائے. جو بندہ نماز کے لیے نہ اٹھ سکے وہ سمجھ لے وہ بندہ حرام کھا رہا ہے. یہ گل لکھ لو اپنے دل کی تختی پہ. جس بندے کو قرآن پڑھنے کی توفیق نہیں ہو رہی، نماز روزے کی توفیق نہیں ہو رہی، وہ بندہ حرام کھا رہا ہے. بس بات ختم ہو گئی ہے. یہ نشانی ہے اس بات کی. تو کہ میں حلال کما رہا ہوں،
حلال کماتا تو نماز کی توفیق بھی ہوتی تجھے، حلال کھاتا تو تجھے نماز کی توفیق ہوتی، تیری اولاد نماز کی طرف آتی، تیرے ماں باپ نماز پڑھتے، تیرا ماں باپ قرآن پڑھتا، تجھے قرآن کی تعلیم دی جاتی، لیکن تیرے ماں باپ کا نمازیں نہ پڑھنا، تیری اولاد کا نمازیں نہ پڑھنا، قرآن سے دور ہونا، یہ دلیل ہے اس بات کی نشانی ہے کہ تو جناب حرام کھا رہا ہے۔ استغفر اللہ کہو، اللہ تعالیٰ ہمیں محفوظ فرمایا۔ خنزیر کو دیکھا، خنزیر بدترین جانور ہے، خنزیر نے اپنی جبین کو سجدے میں رکھا ہوا ہے۔ پتہ کی کہندا خنزیر؟ کہندا یا اللہ تیرا شکر ہے کہ تو مینوں خنزیر بنایا ہے۔ استغفر اللہ کہنا جے ہوں اگلے جملے تھے، یا اللہ تیرا شکر ہے کہ تو مینوں خنزیر بنایا ہے، اپنے نبی دا بے نمازی امتی نہیں بنایا۔ اپنے نبی دا بے نمازی امتی نہیں بنایا، تیرا شکر ہے تو مینوں خنزیر بنا دیتا ہے۔ خنزیر دی پسند ہے کہ میں خنزیر چنگا، پر بے نمازی ہونا مینوں چنگا نہیں ہے۔ ایک خنزیر کہہ رہا ہے، غوث پاک رضی اللہ تعالیٰ فرما رہے ہیں، کام کون چلاتا ہے؟ کہو نا اللہ۔ کون چلاتا ہے کام؟ اللہ۔ کاروبار برکت کے لیے پانی ہے۔ میں گل سنا دیتی ہے، حضرت ابو حنیفہ رحمت اللہ علیہ 1 گھنٹہ کاروبار نو دیندے سن، کنا؟ تو 24 گھنٹے کام کر رہے ہیں، پوری پھر نہیں پہ رہی۔ 1 گھنٹہ کاروبار نو 1 گھنٹہ سونا، باقی 22 گھنٹے قرآن پڑھانا تے حدیث پڑھانی تے ساری رات کھڑے ہو کے رب کی عبادت کرنی۔ شاگرداں دا خرچہ آپ نے پے کرنا، شاگرداں دی فیملی دا خرچہ آپ دے فیکٹری وچوں جانا، تے کام 1 گھنٹہ کرنا، کنا کرنا؟ تے تو 24 گھنٹے کیتی جا رہے ہیں، پوری پھر نہیں پہ رہی۔ مطلب خرابی تے ہے نا، جدو رب نال جنگ ہوئے انہیں پوری کوئی نہیں پہن دیں۔ جدو رب دے نبی نے کام کر کے دکھایا کہ کام کرو، تجارت کرو، سفر کرو، رب دے نبی نے فرمایا سفر میں برکت ہے، سفر میں برکت ہے، تے تو دے سفر ہی کوئی نہیں کردا پیا۔ بہرحال بات ختم کریے، حضرت ایک بزرگ نے تے انہوں بیمار ہو گئے، بادشاہ بھی سی تے اللہ تعالی ایک بندہ بھی سی، نیک بندہ بھی سی تے بادشاہ بھی سی۔ او ہو گیا بیمار، مینوں تے کدی بیماری کوئی نہیں لگی، مینوں تے کدی بیماری نہیں لگی، پھر انہوں دا حق تے ادا کرنا تو صرف منڈن تے ہی تو جناب کہنا کہ بیماری کوئی نہیں، میں کھاندا پیندا میں بالکل فٹ ہاں، تے شکر ادا کرنا پھر شکر ادا کر جے تو ہر ویلے بالکل فٹ ہے دا۔ جے بیماری لگ گئی ہے تے اے اللہ دی طرفوں آئی ہے۔ نبی پاک علیہ السلام نے حضرت عبداللہ ابن مسعود نے ہاتھ لایا اینج تے میرے آقا نو بخار ہویا سی، کہو سبحان اللہ۔ آپ فرماندے نے میں این ہاتھ لایا حضور دے ہاتھ اتے تے حضور نے اینا بخار سی کہ میں جلدی جلدی ہاتھ چک لیا کہ حضور پاک دا جسم ہی اتنا گرم سی کہ میرا ہاتھ سڑ جاندہ، اتنا تیز بخار سی۔ ہاتھ جدو پیچھے کیتا میرے آقا نے فرمایا عبداللہ کی ہویا؟ آقا تھوڑا جسم ہی اتنا گرم ہے۔ فرمایا لوگوں نو بیماری لگے ہلکی لگ دی تے نبیوں نو جدوں اس طرح دی رب تکلیف دے کے آزماندا ہے نا تے ڈبل تکلیف عطا فرماندا ہے۔ بیماری بھی رب دی رحمت ہے، شکر ادا کرنا چاہیے۔ جدو بیماری رب لاندا ہے نا تے پھر گناہ معاف کر دیندا ہے، درجے بلند فرما دیندا ہے۔ اب آپ بادشاہ ہو گیا بیمار، بادشاہ ہو گیا بیمار تے انہیں کیا ٹھیک نہ ہوئے پیا، دوائیاں بڑیاں انہیں کیتیاں، ٹھیک کوئی نہ ہویا۔ بادشاہ نے اعلان کر دیتا جیڑا بھی کوئی حکیم ہے طبیب ہے مینوں دوائی دیو، پیسے اپنے لے جائے مزدوری لائے، جیڑا بندہ اٹھے جنوں وال آندا سی نہیں آندا سی او 2 پتے درخت نال توڑے تے انہوں جناب سکاوے، سکا کے مروڑے مل مل کے تے کاغذ وے لپیٹے تے چلو جی آیا بادشاہ جی دوائی ہے جی۔ انہیں لینی بصیرت والا سی بادشاہ، دی نگاہ کم کر دی سی، نیک بندہ سی، صالح سی۔
انہیں دوائی کو پوچھنا ہاں تیرے بھی شفا ہے، انہیں کہنا کوئی نہیں، انہیں جا کے الماری رکھ دینی، لوگ آویں دوائی دیون پیسے لمن تے جاون۔ ایک نوجوان سی تے بڑا غریب سی، انہیں کیا یار اپنی اماں نو کیا آج کل ہر بندہ دو پیراں نو نہیں مندا، پتر ہے ماں دا پیر ہے تے ماں دی گل نہیں منن دے، کہو سبحان اللہ۔ ماں کی ہے پیر ہے، ماں کی ہے اس پتر واسطے او ماں جنج دی ہوے ہاتھ چک لوے رب دعا قبول فرما دیندا۔ سمجھ آئی؟ ایک تے اے مرید ہے ایسا، اے مرید جڑا ماں دا مرید بھی ہے تے ماں نو پھر بھی تکلیف دیندا، بات نہیں مندا۔ دوسرا بندہ، دوسری ہے عورت جیڑی مرید ہے اپنے شوہر دی، اگر شوہر دی گل منگی جاوے تے رب انہوں بھی ولی بنا دے۔ بزرگاں دا واقعہ کہ پیر نو ملن گئے نا، بڑا چوٹی دا ولی سی تے اون دی بیوی بھی ولی سی، انہیں کیا آج تھی بندہ تا سنیا ولی تے تسی کیویں ولی بنا لی اپنی بیوی؟ انہیں کیا بات ہے وے ہونے ویکھ لینے، وہ آئی نا پردے وچ تے پیر صاحب جڑے سن انہاں دے موٹے تے صافہ سی، موٹے تے صافہ تے بیوی نو کہندا کہ بلیے لوکی ویکھنا کمرے اندر میرا صافہ پہ، کمرے اندر جا کے ویکھنا میرا صافہ پہ، لب کے لایا۔ بیوی نے اے نہیں کیا تواڈے موٹے تے اطاعت گزاری ویکھ، فرما برداری ویکھ شوہر دی، مرید ہوئے تے آئندہ مرید ہوئے۔ او جناب بیوی گئی کمرے وچ ویکھیا، دائیں بائیں سارا ویکھ لیا، انہوں پتہ سی اے صافہ میرے شوہر دے موٹے ہوتے ہے، واپس آئی کہن لگی حضور ویکھو لگی تے تواڈے کندھے تے نہیں؟ انہیں کہا اوہو یہ تو میرے کول ہی موجود ہے۔ بیوی ٹر گئی تے او مرید نو کہنے لگ گیا کہ اے جویں جویں میری پیروی کردی رب نے اینوں ولی بنا چھڑیا۔ اے دو مرید ایسے نے جڑے اپنے پیر دی گل نہیں مندے، پتر اپنی ماں دا کہنا نہیں من رہا تے بیوی اپنے شوہر دا کہنا نہیں من رہی، باتاں وچوں باتاں نکلیاں اور دور دور نکل رہی نے۔ ایک باری کہو نا سبحان اللہ۔ ایک منڈے نے کہا اماں پیسہ تے ہے کوئی نہیں، بخ نال مردے پہ ہیں، کچھ اسی بھی ہلا کریے۔ پتر کی کرنا ہی، میں بھی دوائی بنانی ہے تے میں جا کے انہوں دیواں تے کو دو چار درم دینار مل جاویں تے اسی کھائیے تے اوے اسی بھی مچھی کھا لئی ہے، اوے اسی بھی اج بکرے دا گوشت کھا لئی ہے۔ ماں نو کہنے لگیا اوے اسی بھی کوئی ہرن دا گوشت کھا لی اماں، ہر روز جناب چٹنی نال مرچاں نال روٹی کھا رہے ہیں، اسی بھی آج چنگی روٹی کھا لئی۔ تے ماں نے کیا پتر اینج نہ کرے، برا کام ہے، جدو تو حکیم نہیں تو دوائی نہیں بنا سکتا تے ایویں کام کیوں کرن دے ہیں؟ اماں روٹی تے کھانی ہے نا، لیکن وہ ماں دا مرید ہے سی۔ ماں نے کیا پتر اینج کر دوائی بنا تے مینوں دے، پھر صبح ویکھاں گے کی بن دی پئی۔ ماں نے دوائی کھڑی پتر کو لے لئی تے دوائی مسلے دے نال رکھ دی تے سجدے وچ سر رکھ لیا۔ کہو سبحان اللہ۔ تو جے رکھیا کدی نہیں نا تے پھر تو تے جناب بوا بند کر کے صبح دی نماز نہیں پڑھنی، کیوں؟ چور آ جان گے تے گھر لٹ جان گے۔ اب آپ مائی نے پتر کو دوائی لے لئی تے کول مسلے دے رکھی تے سجدے وچ سر رکھ لیا تے کہا یا اللہ تو جاندا ہے اسی حکیم تے کوئی نہیں، اسی طبیب تے کوئی نہیں، اسی کورس سے کوئی نہیں کیتا، حکمت تے سکھی کوئی نہیں، ربا اے دو چار پتے ٹہنیاں تو توڑ کے لے آندے نے تے مکس کر کے سکا کے اسی کٹ لینے، یا اللہ شفاواں تے تو ہی پانیاں، یا اللہ شفاواں تے تو ہی پانیاں نے۔ پوری رات رب کو منگدی رہی یہی کہ یا اللہ ایندے میں شفا پا، ایندے میں شفا پا دے۔ اس جناب صبح ہوئی، نماز پڑھی پتر نے، ماں نے او پڑیاں لیاں تے پتر نو دتیاں، جا پترا حکیم جا کے طبیب اس بادشاہ نو دیا، رب سدے ہی خیرہ فرما دے گا۔ او جناب گیا بادشاہ وال، بادشاہ نو دتی دوائی، پیسے لے تے واپس آیا۔ اس بندے نے، اس بادشاہ نے، بیمار نے اس پوڑی کو پوچھیا ہاں بھائی تیرے میں رب نے شفا رکھی ہے؟ وہ پوڑی بول کے کہنے لگی او بادشاہ
تو کیڑیاں گلاں پہ کرنا ہے؟ اے تے دوائی آئی ہے دعا نال، اے دے وچ بچے دی ماں نے دعا کیتیاں نے۔ اے حق اجرا بادشاہ تو کی پہ گلاں کرنا ہے؟ اے پڑیاں بھی تے جڑی باری وچ پਈاں نے رب نے سارے میں شفاواں رکھ دیاں نے، رب نے شفاواں رکھ دیتیاں نے، ساریاں دوائیاں اندر شفاواں تے رب نے دینیاں نے، برکتاں تے رب نے دینیاں نے۔ جنہیں برکتاں دینیاں نے اسی منہ موڑ کے بیٹھے ہوں گے، جنہیں کام دینا اسی منہ موڑ کے بیٹھے ہیں، جنہیں سارا کچھ کرنا ہے۔ ماں مردی بچہ ستا پیا ہونا تے ماں کوئی نہیں ان توجہ کر دی، ستا پیا ہے، کپڑے دھو لے، مشین لگ گئی، ویکھیا بچہ ستا پیا انہیں کوئی نہیں آنا، ستا پیا بچہ اینجی ہے کہ نہیں؟ اور جڑے بچیاں لو کہو سبحان اللہ، جڑے نہیں ہو اللہ انہوں نے نیک سالے رشتے دے تے بچیاں دا باپ بڑھاوے، آمین کہہ لو۔ پھر ویکھیا ماں نے سالن بنایا تے بچہ ستا پیا کو ستا رہے، جیسے ویکھنا روٹی پکان لگی تے روٹی پیڑا بنا لیا نا تے بچہ رون لگ پیا۔ ماں نے توا لایا تھلے رکھیا پیڑے پے تے پے، دوڑ کے ماں دے کول آئی تے بچے نو چکیا تے دودھ پلایا۔ کدوں پلایا بچے نو؟ جس لے بچہ رویا تے رب تے ماں دے 70 درجے بھی ہونے تے رب افضل ہے، تے تو ہی کدی رب دے سامنے رو کے ویکھ، بندیا تو ہی رب دے سامنے کدی رو کے تو ویکھ۔ تو تے ایم پی تے ایم این اے دے پیچھے رو دے، ان دے سامنے جا کے رو رہے ہیں، مسجد دے بوئے تے کھلو کے دوویں ہاتھ اڑ کے رو رہے ہیں، کدی رب دے سامنے بھی رو لیں۔ ماں اگر روندے بچہ چپ بیٹھا ہوئے تے دودھ نہیں پلاندی تے اسی طرح رب دے سامنے رو، جدوں تائیں نہیں روئے گا تے رب فرما ٹھیک ہے ودا رہے، جدوں روئے گا تے پھر رب کہے گا میں روندا پیا، بندے منگدا کی ہے میں تینوں ساریاں نعمتاں عطا فرما۔ اللہ رب العالمین سانو ساریاں نو عمل دی توفیق